التماس دعا برائے حجت خدا بسم اللہ الرحمن الرحیم اللہم کن لولی شکل حجت ابن الحسن عسکری علیہ السلام صلواتک علیہ وعلا آبائہ فی هذه ساعة وفی کل ساعة من ساعة اللیل والنہار ولیا وحافظا قائدا وناصرا دلیلا وعینا حتی تسکنہ ورزقتو عن وتمتعہ فیہا طویلا اللہم صلی علی محمد وآل محمد وعجل فرج آل محمد دعا دی قبولیت دی خاطر صلوات پڑھو اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمدللہ رب العالمین الصلاة والسلام علی من کان نبیا وآدم بین الماء والتین صلوات مومن مرد آباد راویں ہووی راضی ذات خدا دی سیدہ دے میڈے نیڑے آتے کو میں سمجھاواں اتے وی گا صلاح دی بزرگ چہرے تشریف فرماؤ بزرگاں دا لکھے ہویا وین شروع کی تیاں دیکھن میڈے نیڑے آ تے کو میں سمجھاواں اتے وی گال صلاح دی سیدہ دے بیٹی دی آدن میں پتر ہاں موسیٰ کاظم دا بیڈی دھی ای سیادہ اچھا میں کوئی تھک دا پیا سیادہ دا بیڈی دھی آدن میں پتر ہاں موسیٰ کاظم دا میڈی دھی سیادہ اللہ سیدہ سین دے توسل نال بانیاں نے مجلس دی پھوڑی وچھائی قبول فرماوے خدا انہاں دے رزق حلال مزید برکت عطا فرماوے اللہ ذکر دا ثواب بانیاں نے مجلس دے جملہ مرحومین دے نام اعمال درج فرماوے خدا انہاں دی توفیقات خیر مزید اضافہ فرماوے تو جتنے امام حسین علیہ السلام دے عزادار ذکر پاک تشریف لے آئے اللہ تو سارے انو ہر ایک قدم تے
اجر عظیم اور رزق کثیر عطا فرمائے۔ خدا تڑے بچیاں دا مستقبل روشن کرے۔ امام حسین تو انہوں کسے کمینے دا محتاج نہ بنا۔ عید دا روز مدینے دا شہر 7ویں امام دا پتر 8ویں امام دا بھرا نام قاسم جڑے کربلا دے زوار بیٹھے ہو، لقب غریب الوطن، درجات بلندوین سلطان و ذاکرین بابا صابر حسین شاہ بے لالے او فرمیندے ان بھیر ساریاں بہنہ دا بھرا۔ اللہ تیری ہے قبول کرے۔ سیدادہ مدینے دے بازار چپیا گزردہ ہائی، بزرگ پڑھ دے ہیں یا مدینے دے بدماشاں دے بال ہتھ چاہ کے دن او سامنے ویکھو جندہ آج عید علی نہیں وی میلا لباس اے بغداد دے قیدی دا پتر ہے۔ کوئی میں لمبا نہیں پڑھنا نہ میں ذاکری منامنی ہے، حکم دی تمیل آئی بھیراوان دے نال وعدہ وفا ہو گیا۔ میں تھوڑا جی لمبا سفر کر کے جاتے اگے حاضری دے منی انہاں نال بھی وعدہ وفا ہو جائے۔ وقت جیوے وحید عباس دا ہائی انہاں دے وقت میں پیا پڑھدا انہوں بھی میں زیادہ دیر ممبر تے نہ بہاواں، شام تک مجلس سے ازا جاری راستی۔ سارے امام حسین علیہ السلام دے عزادار آخر تے دعا مانگ کے ویسے دشمن تانا ماریا اگا نہ گیا اتھاؤں واپس ولیا، اتھے آیا جتھے رضا دی ماں مسلح عبادت تے بیٹھی آئی، ماں دے نال مٹی تے بہ کے قاسم آدھا ہے اماں سچ میں بغداد دے قیدی دا پتراں۔ بی بی آدھی قاسم کہند سے آئی ہتھ بن کے آدھے اماں آپ انصاف کرنا جندہ چھوٹا پتر ہونا میں جوان ہو گیا، اللہ جانے میرا پیو کیڑا ضعیف ہو سی، مہربانی کر اجازت دے میں بغداد ونج کے بابے دی ملاقات کرداں، اندیاں ہتھ کڑیاں لہا کہ میں آپ چا پیساں اکو اکساں بابا تو ہون وطن تے والوان دھیاں تھک پہیاں دی۔ الحمدللہ رب العالمین۔ میں صدقے ہو جاواں، میں کائنات قربہ میرے اسے دیاسو یاد ہے، میری سین فرمایا قاسم مہربانی کر ایو ڈی لاون دے رات دھمن دے انہاں اجڑیاں بھیناں کو سمن دے۔ قاسم آدھیں کیوں اماں؟ بی بی فرمایا ڈر دیاں متاں تو ٹرے تے تیکو ٹردہ ڈیک کے تیڑی کوئی بھین نہ مر جاوے۔ دے لان دا انتظار کیتا دی لے گیا رات دھم پئی۔ قاسم اپنے بستر تے آ کے ستا تو اولاد رکھ دیں تا ہے کر چھوڑیں جڑا بے اولاد ہے میں سید جھولی چاہ کے دعا پیا کرداں اللہ تیری اولاد نرینہ نال جھولی آباد کرے۔ خدا اس مسافر سید دی شہادت دے صدقے نال میرے بھائی شوکت عباس دی جھولی اولاد نرینہ نال آباد کرے۔ تو منہ لیا بھلا اس ماں نو قدہ نندران دیئے جے کو ٹردے لے باب الحوائج شوور دس کے گیا ہوئے تیرے اس جھولی آلے پتر ونجنے تے وط ولنا نہیں۔ کیمل اس دیوار نال کیمل اس دیوار نال تے روڑا لیا جدہ رات ڈھل پئیے نا پتر دے سران دیا آکے متھا چمکیا دیئے جاگو جیویں بغداد نایا ونجنا۔ میں صدقے ہو جاؤں تڑپ کے اٹھے اماں میڈیاں بھینہ سم گئی ہیں۔ ہاں قاسم مجھنیاں کو اندر آ گئی، ماں تے پتر حویلی دے دروازے تے آگ کھڑے متھا چمکیا دی کھڑی ہے۔ قاسم ماں دیاں گلنا یاد رکھیں، نیندہ آرام کریں، رات کو سفر کریں، بھوک لگی تو درختان دے پتے کھاویں۔ میں صدقے ہو جاواں چاچا اللہ تیری زندگی دراز کرے۔ میں صدقے ہو جاواں رونا لیا کہیں ملے اس دیوار نال ون کھڑو ہوئے ہاں کہیں ملے اس دیوار نال تے کہیں ملے پترہ لے پاسے بیک کیا تین ونجنا ہے تے وقت جیندہ نہیں ولنا۔ میں صدقے ہو جاواں بھلا ہوئے تیرا خدا توڑیاں آوازاں تے رحمتہ نازل کرے۔ رونا لیا پتر دا متھا چمکیا دی کھڑی ہے آبادیاں دے نئی جنگلان دے سفر کریں۔ کوئی وطن پوچھی تا آکھیں غریب الوطن، کوئی ذات پوچھی تا آکھیں جدہ شریف اجڑ ونجن وط ذاتہ نہیں پوچھی دیں۔ اجماعت پتر گلنا کھڑے کر دیں یقوم علیہ السلام دی اکھ کھل گئی، 17 بہنہ دے موڑے حلا کیا دیئے اکھاں کھولو قاسم ہی ٹر گیا نے۔
حویلی دے دروازے تے آویں تے ماں تے پتر ایک بھائی دے گل وچ پائی پا کے کھڑے روندے ہن کم علی سین بھرا دا دامن نپ کیا دیے نہیں آدیاں جو سانو نال رلائی وان نہیں آدیاں اکبر دی بھیڑ دے وام ساکو پلو بدھائی دتھائی دیتی وان مگدیاں آئیو کو جائیں جدہ بغداد چ بابا ملی نا اوکو آکھے بابا دھیاں پیاں دیاں نی تیرے بعد اسارو لگیاں مرحبا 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 نسل آباد ہونے نوکارا چاچا نوکارا بابے کو آکھیں بابا مدینے دے مزدور دیاں دھیاں عید کریں دیاں جدہ دا توں ٹرے ہیں تیرے ٹر ونجن دے بعد تیریاں دھیاں ہے کہ عیدی نہیں کی تھی بس ماں ٹوریا بہنہ دعا کی تھی مسافر سید سفر شروع کی تھا ایک دن دلچ خیال آیا اگر میں جنگلان دے سفر کردہ رہیا تقیمیں پتہ لگ سی جو میرا بابا کت کہہ دے آبادیاں تے ویسا کہیں کولوان کو پوچھساں جو بغداد کیڑی جانتے میں سیداں ایک قبر حسین بڑی ذمہ داری نال میں سطر پیاداں مدینے چو ٹریا تے سب تو پہلی آبادی مسافر سید ہلا دے شہر آیا اتنا لمبا سفر اس مسافر سید جنگلیں کی تھا واقف تہائی کوئی نہ چاچا جانو تہائی کوئی نہ جو کہیں دون کے مہمان بڑے نمازی خاندان دا ہائی چپ کر کے ہلا دی جامعہ مسجد ایک چنڈے چاہ کے بے گیا میں اگلی سطر انہیں پڑھدا رہنا جو نمازی نماز پڑھ کے تردے رہے وارے سے نماز چپ کر کے روندہ رہیا میں صدقے ہو جاواں آخر تے ابو بصیر نامی مومن مسجد جیس نماز پڑھی مسجد دیاں صفحہ لپیٹیاں ابو بصیر آسے پاسے نگاہ ماری جدہ کوئی نظر نہیں سایا نا ابو بصیر سر تو امامہ لہا کے جعفری صاحب زمین تے سٹیا کربلا والے پاسے منہ کر کے دے حسین قید میں نو تیریاں بہناں دی بھی نہیں بھول دی ابو بصیر دے تیرے اکبر دی قسمیں بھول دی او دی بھی نہیں جنو کتواں سالے تے اجاں کھڑ کے کھلا نہیں بھائی دے مرحبا مرحبا نسل آباد ہونی میں صدقے ہو جاواں نوکراں چاچا پیو دی غربت سنی دوڑ کے آیا ابو بصیر دے گل چاہ کے بائیں پائیاں ڈر گیا ابو بصیر ہو سکتا ہے کوئی حکومت دا مخبر ہوئے سیدہ دا چاچا ڈر نہیں جنو توں ودا رونے میں بھی اسے دا مکانی ہوں شیعیں ہاں شیعہ میں نہیں پوچھدا جو کتھو پیان ہے میں اے بھی نہیں پوچھدا جو ونجنا کتھے ہی منت لا یا آج دی رات میرا مہمان بن کو قاسم دے کیوں چاچا ابو بصیر دے مدت ہو گئی ہے میں علی دی دھی دے لتھے برکے نو نہیں رونا تو میں نو پرچاویں میں تینوں پرچا بس ابو بصیر گھر لے آیا میں پہلے گزارش کی تھی بہت لمبا سفر کی تھی ودا ہائی جنگلان دا مدت دے بعد مسافر سید نو نرم بستر ملیا تے سونا کھانا ملیا بستر تے آ کے ستا اجاں اکھاں بند نس کی تیاں یا اچانک اس مسافر سید دے کمرے تے کڑیاں دا چھنکار آیا بڑے غور نال ویکھے تے قیدی ماما سین بھرا جندے ہاتھ کڑیاں جندے پیریاں بینیاں جندے گلچ لوئے دا وزنی توک قاسم دے سامنے آکے دے سنیاننا میں کونا قاسم دے قیدی گلا انہاں نال کرندیاں جنہاں نال پہلے ملاقات ہوئی ہوئے قیدی فرمایا قاسم سچ پیا دیں جدہ میں ٹریاں ہیں اس ویلے تو ماں دی جھولی چاہاں ہیں بابا میں تیڈو پیاندہ ہیں فرمایا میں منع کرانا آیا ہون میڈو نہ ہمیں کیوں بابا مسلمانوں نو پتہ لگ گئی ہے تو ہی وطن تو روندیوں یا بہنہ چھوڑ کے ٹور رہے ہیں اے شیعہ دا گھر رہی اتھائیں ٹک پاؤ اگر اتھائیں ٹک پوسیں تو زندگی بچ پوسی آ میں ہور اختصار کراں رومن اللہ اس سے ابو بصیر دے گھر رہج اس مسافر سید نو داڑی لتھی تے بہنہ نہ ڈٹھی یعنی جوانی چڑھ پی ایک دن ابو بصیر اپنی بیوی دے کول ہے جس نبی دا میں کلمہ پڑھ دانا او نبی دے باپ نو پتہ لگ جاوے جو ہون میری دھی جوان ہے ساڑھا نبی دے او باپ جتی پاوے وقت اس سے لے لہاوے جائیں ویلے دھی دی ڈولی گھارے چوٹور چھوڑے ابو بصیر دے توں آکھیں تو اس شریف مسافر نال میں دھی دی شادی کر چھوڑا اس دی بیوی ہاتھ بان کیا دیئے تو مالکیں جو چاویں کر سجدیں مگر پوچھیں تہا جو اس دا وطن کی تھے بیوی دے منہ تے ہاتھ دے کہتے خبردار
ایک گل وط نہ کریں جدہ کنڈ کر کے ٹر دے میں نے ستواں امام نظر آنا ہے یا حسین اللہ تیری ہے قبول کرے نوکرہ ابو بصیر آدھا جدہ کنڈ کر کے ٹر دے انہیں لگ دے جی میں بغداد دا قیدی ودا ٹر دے میں صدقے ہو جاؤں بس میں بہت جلدی کھڑا کردہ تھوڑے وقت چ میری حاضری مکمل ہو جاوے رونا لیا بس شادی دی تاریخ رکھی مہندی دی رات ابو بصیر دی بیٹی تواڈی تے ساڈی سین بی بی پاک آسماں دیاں سہیلیاں ہتھاں تے مہندی دے تھال چائے قاسم دے کول آکھنیاں مسافر ارمان ہے اج تیریاں بہناں ہوئے نا تیریاں بہناں تے ہن کوئی نا ہتھ ودھا سا تیرے ہتھ تے مہندی لاؤں رونا لیا مسافر سید ہتھ ودھایا مگر ڈھا مار کے رنا انہاں مہندی سٹ چھوڑی تے ابو بصیر دے کول آ کے دن کی ہو جے بندے نال دھی دی شادی پیا کر دیں مہندی دی رات ہر کوئی خوش ہوندہ ہے او روندہ ہے تو ہے کر نہ کر تیرا اپنا مقدر ہے بھج پیا ابو بصیر قاسم دے کول آ کے دے سید مسافر رو نہیں آنکھیں تے میں شادی دی تاریخ ودھا چھڑے نا تینوں با پردہ محمل دینا اگر کوئی وطن تے بھین نہیں تا بھین بلا قاسم تو کرسی چھوٹ گیا دا چاچا تو جو آدھا ہے وطن تو بھین بولا میری کوئی وطن تے ہک بھین فرمایا چاچا نروا میں تے وطن تے 18 رونیاں چھوڑوں رہا مرحبا کہیں غم میں چنروں انشاءاللہ میں صدقی ہو جاوانوں کہہ رہا فرمایا چاچا نالے ساڑھے پردادار گھر تو بیر اداندن جدہ اللہ دے دین تے اوکھی بن جاوے بس شادی ہوئی شادی دے بعد میں لمبا نہ ہو جاواں شادی دے بعد ہر کوئی دعا مانگ دے بے اولادیں جھولی پھیلاویں مسافر سید دی غری تو میری پنی ہوئی خیرات ہے شادی دے بعد ہر کوئی دعا مانگ دے اللہ میں نو پتر عطا کر ہر کوئی مانگ دے نا درجات بلندوں میں سلطان و ذاکرین باب صابر حسین شاہ اور آندے او پڑھ دینا دے کائنات چے وید غریب سید آئی جڑا ہر نماز دے بعد ہاتھ چاہوے ہاں چاکھیا اللہ اگر میرے نصیب چ پتر لکھے ہی نا تا کہیں غریب مومن نو چا دیں میں تیرے کول پتر نہیں منگدا میں نو او دے جیڑی مر جاواں تا میری منجی دا باوا ناپ کے روے دعا قبول اللہ نے دھی عطا کی تھی کم علی سین نال چوکھا پیارس کم علی بہن دے نا تو اس شہزادے دھی دا نا رکھیا فاطمہ بس میں نے اترائے دھیاں میں اس شہزادی دی غربت تو قربان کر چھوڑا روانہ لیا ایا فاطمہ سید زادی 4 سال دے سن دی آکے ہوئی تے پیو نو زہر مل گئی بہن پیا کردہ نوکری کردہ ہائی سبیل تے ہر آندے بندے بندے نو پانی پیواویا اے حرامی مسلمان پانی پی کے ٹر ونجے نا تھڑا صاحب بر کیا رج رج پیو ساڑھے تا واندے دریا دی منتے تسے مارے گئے ایک دیر ایک مسلمان نو پانی پیوایا اے ٹریا مسافر سیدیا گل کیتی ہے واپس ولیا تو انہوں محمد دی دھید زخمی پاسے دا واسطہ ہے سچ نسا تو کون ہے تلے مو کر کے دے واسطہ وڈا دیتا ہی سچ پوچھ دیں تو میں ذات دا سیدہ بھائی جان لفظ سید بازار آیا انگور خریدے وچ زہر ملائی قاسم دے سامنے کر کے دے میں منت من نہیں آئی جدہ میں نے کو سید ملسی مسنو انگور کھوے ساں اے انگور کھا ہک دانا مسافر سید چایا منہ اچ پایا ظالمہ دے ہور کھا فرمایا بکواس بند کر میری دھینو اجاں وین کرن دا والی نہیں آنا بس جتھو جتھو لنگ دی گئی جگر چرین کی اٹھدا باندھا جھندا دروازے تے آیا دروازہ بند آئی دستک دیتی 4 سال دی دھی آکے دروازہ کھولیا دعا منگی کر شالا دھی پیو نو اس حالت تے نہ ویکھے جی میں موسیٰ کاظم امام دی پتری ڈٹھا ہے تو پیو دے منہ چ خون آئی سامنے آکے دی ہیں بابا خیر تے ہے قاسمہ دے میری دھی گل لا تیری یتیمی دے موسم آ گئے فرمایا بستر بنا 4 سال دی سیدادی بھاج پئی بستر جاؤ کے 4 پائی دے رکھیا سے دون اللہ سجیوں بستر بناوے کھبیوں لپٹی ونجیا کھبیوں بناوے سجیوں لپٹی ونجیا
اجا دھی بستر نائی بنایا یا دھی دے سامنے پیوں کو خون دی الٹی آئی جلدی دے نال بھاج پئیے سر جھولیے جھپا کیا دیے مرن تو پہلے دسی ونجیا میرے داد کے تھرا دے آدھیا بابا دسی ونجیا میریاں پھوپیاں کے تھا بیٹھی مرحبا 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 نسل آباد علی نوکارا سیدادہ آدھیے بابا دسی ونجیا میرے چاچے کے دھرا دے میں کائنات قربان کر دے وقت سے مدے میری دھی میں نو زہر مل گئی ہے میں بچدہ نا بچی سمجھے زہر جو مل گئی ہے سجے نبیوں سی بدن تے مرا بہنا وال کھولے نا آدھیا بابا گھبرا نہیں میں تیری لاش تے ڈیوین کرے سان لوگا سکینہ یاد آوے سیاں سیدہ دے میری دھی کون سکینہ آدھیا بابا نروا حسین دی دھی سکینہ بابا چوتھی راتے میرے خواب چاندیے میں کھوا دیا دیر نہ سنتی کر تیری یتیمی دے موسم آگئے آدھیے دیر نہ سنتی کر تیرا بابا لاز مرحبا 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 نوکر چاچا میں کھوا دیا دیر نہ سنتی کر تیری یتیمی دے موسم آگئے میں صدقے ہو جاواں قاسمہ دے میری دھی ماں کن گئی ہے بابا اممہ نان کی حویلی فرمایا ونج ماں کو سڑ گھنا 4 سال دی سیدہ دی نان کی حویلیاں میں تک قیامت دا منظر آئی آسماں سر کو موت دی پٹی ماری بیٹھی ہے محلے دیا عورتاں کٹھیاں ہو کے کول آئیاں بیٹھیاں بچی غور نال سنے تا ہولے ہولے آدیاں بیٹھیاں سنے آئے وطن دے غریب دیا 18 دیا ہے 19 پتر ہے نرمان سے گل دے پیو دے جنازے نال نہ کوئی دھی آئی مرحبا مرحبا نوکران آگیا نہیں ارمانے پتروں نہیں آئے جنازہ مزدورہ چاہے میں کائنات قربان کر دے بچی کولا کڑی اماں میرا بابا سنے دئی فرمایا ونج پیوں کو آنکھ میری وڈی مجبوری ہے بچی واپس ولی قاسمہ دے وانی ہوئی آدھیا بابا ساڑی خون دی جو نہیں فرمایا میرے کولا دھی کولائی اپنے ہاتھ نال بک مٹی دا بھر کے دھی دے سارے جروائے فرمایا ہون وانے تینوں سمجھا نہ پوسی بچی بھاج پئی ماں دے سامنے آئی آسمہ دھی دی حالت تھی آدھیا حالت کہیں بنائی ہے آدھیا ماں بھاج پاؤ میرے بابے نو زہر مل گئی ہے آدھیا ماں بھاج پاؤ میرا بابا لازے دا مرحبا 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 میں صدقے ہو جاواں ختم میرے حصے دی نوکری 2 وین بقایا بھرا دے حوالے ممبر کرا رومڑا لے ابو بصیر دی دھی بھاج پئی آوے تا مٹی تے سدھو آئی پیرا دیا تلیاں جھولیے چھپا کے آدیا میں سافر میں معافی منگ دیا میں نہیں آ سکی میری وڈی مجبوری آئی قاسم دے میرے تو وڈی تیری ہور کہنی مجبوری آئی آدھی اللہ جانے تو جان دا یا نئے جان دا ساڑا 7واں امام آئی جیدہ نام موسیٰ کاظم آئی 3 جھڑی ہے وہ کو زہر مل گئی ہے ہوندا جنازہ پولے بغداد پی آئے جدہ پیو دی زہر دا سناس غریب نو اپنی زہر بھول گئی ہے ماتم کر کیا دا میں غریب دا بابا آدھے بابا تے کوئی زہر مل گئی ہے دھیا تھا کم مرحبا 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 نسل آبادونی آدھے بابا تے کوئی زہر مل گئی ہے دھیا تھا کپیانی ختم میرے حصے دی نوکری جس وین واسطے میں اتنی محنت کر آیا روڑا لیا دھیا کے سر جھولیج پایا ابو بصیر دی دھی شہزادے دیاں پیرا دیاں تلیاں چمیاں چھوٹی اولاد رکھ رہے تگلی صدر تے ہے کر چھوڑے روڑا لیا دھی سر جھولیج پائی بیٹھی آئی اجا دھی پیو دا سر نائی چما یا غریب دیاں اکھا بند ہو گئی
پیشانی چوم کیا دیے کہندے آسرے چھوڑی ویلے میں تیری پردادار دھی آدھیے بابا کہندے آسرے چھوڑی ویلے میرا مسافر بابا مرحبا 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 صدقے ہو جاواں روڑا لے ابو بصیر آیا ابو بصیر دی زوجہ آئی ابو بصیر دے پتر ہے روڑا لے شہزادے دیاں آنکھاں بند ہو گئی ہیں ابو بصیر دی دھی سر کو موت دی پٹی ماری اونچے وین کرنے شروع کی تے ابو بصیر دھی کو ہاں نہ لایا آدھے میری دھی تو میت وین کر میں بازار چو کفن کفور لیا ابو بصیر بازار علی پاس ٹوریا واپس ولیا تا گھر دا دروازہ بند آئی دستک دے کے دے میری دھی دروازہ کھولا دے بابا اندر پر دے ابو بصیر دے میری دھی دھیاں تے پیوں دے پردے نہیں ہوندے آدھیا بابا تو بازار ٹوریا ہے میری دھی سر دوال کھولے مدینے دمو کر کے آدھیا چاچا رضا میں یتیم ابو بصیر دے سڑیا جو ہے کوئی آیا بھی ہے یا کوئی نہ محتم کر کے آدھیا بابا نہ روا ہے کہ ہاتھ نہ کھران دیئے آئے وہ پاسے تے اور معلوم تھی نائے دکھیا دو جی شام دی قید مرحبا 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 نہیں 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 ڈھیر عرص ہو گیا میں نے تیرے تے نوکری دیں دے جی میں تیرا معیار ہے تو میں تیاری کر میں آخری مہر لوین کرا ابو بصیر دے میری دھی پردادار بیبیاں تائیان اللہ دنا تے دسا کوئی مردی آیا یا کوئی نہ آدھے بابا پہلی حق لائیے میں محمد و تواز آئیے میں علی بابا سارے آندے رہے میرا شوہر نہیں بولیا آخری حق لیا جائی آئیے میرے وارث دا میت کبھی آئے اچھا وین کر کے آدھائی میں 14 سال دا آئے وہ قیدی ہاں اے میں بزلوں مدلالے رو لگیا ہے اللہ مجلس عزا قبول فرماؤ